جنت دا وارث بنا دیا، جنت دا حقدار بنا دیا۔ تو میرے محبوب کریم دے پیارے غلاموں، اسی سمجھے کہ بندہ میٹھی زبان بولدا ہوئے تو یقین کر جاؤ وہ بندہ بہت اچھا ہے۔ صرف اخلاق نو اسی میٹھی بولی دے اندر تولے ہے، میٹھی یعنی کہ نرم لہجے دے وچ تولے ہے۔ میرے آقا نال پیار کرنے والو، اخلاق اس چیز دا نام نہیں کہ بندہ میٹھیاں گلاں کردا ہوئے، اگلے نو میٹھیاں میٹھیاں بولیاں بول کے سناندا ہوئے۔ اخلاق اس چیز تو وراء الورا منصب دا نام ہے۔ اخلاق اے وے کہ اگر کوئی حقدار تواڈے دروازے تے آیا ہے تے اون دا حق ادا کر دیو، اے بھی اخلاق مصطفیٰ دا نمونہ ہے، اے بھی اسوہ رسول دا نمونہ ہے۔ اگر نماز دا ویلا ہو گیا تے تسی وقت دے اوتے نماز ادا کرو، اے بھی اخلاق حسنہ دا ایک بہت بڑا نمونہ ہے۔ اگر دنیا دے اندر تسی کسے نو گناہ کردیاں ویکھ لو یا گناہ دی دعوت دیندیاں ویکھ لو، اون دے بدلے دے اندر نیکی دی دعوت نو عام کرو، اے بھی اخلاق مصطفیٰ دا ایک نمونہ ہے۔ میرے محبوب کریم نال پیار کرنے والو، اج کل ساڈے دلاں دے اندر، ساڈے لہجیاں دے اندر، ساڈے خیالات دے اندر، ساڈے ہر ٹائم سوچاں دے اندر ایک دوسرے نو نیچا دکھان دی کوشش کیتی جا رہی ہے۔ ایک دوسرے نو اسی ہر وقت نیچا دکھان واسطے اپنے آپ نو اچا کرن دی کوشش کر رہے ہیں۔ میرے محبوب کریم نے فرمایا، اے میرے غلاموں، اچا وہ نہیں ہوندا جڑا کسے میرے امتی نو نیچا دکھائے، اچا وہی ہوندا ہے جڑا ہر کسے دی قدر کرے، پھر اللہ ان دی قدر آپ ہی ودا دیندا ہے، اللہ تعالیٰ ان دا مان آپ ہی بلند کر دیندا ہے۔ میرے محبوب کریم نال پیار کرنے والو، اس دنیا دے نقشے دے اوتے اگر کسے نو ان دی اوقات یاد دلائی جائے یا انہوں کو سمجھان دی گل کیتی جائے تو یقین کر جاؤ او بجائے سمجھن دے انہوں سمجھے گا کہ انہیں میرے بارے گل کیتی کیوں ہے، انہیں میرے بارے اس زبان کھولی کیوں ہے۔ اس وجہ کر کے ساڈا معاشرہ دن بدن تباہی دے دہانے تے پریشانی دے انبار دی طرف دھکیلیا چلا جا رہا ہے۔ کیوں؟ اسی نصیحت نو قبول کرن دی بجائے انہوں لڑائی دا ایک باعث بنا لینے ہاں۔ تو میرے محبوب کریم نے فرمایا، اے دنیا والو، دنیا دے اوتے امیر او نہیں جس بندے دے کول پیسہ زیادہ ہے، کامیاب وہ نہیں جن دے کول نوکری وڈی ہے، فرمایا سب تو بڑا امیر بھی ہوئی ہے، کامیاب بھی ہوئے۔ آقا کون؟ فرمایا جڑا آپ بھی چنگا کام کردا ہوئے، لوکاں نو بھی اچھائی دی دعوت دیندا ہوئے، آپ بھی اچھائی دے ہوتے پورا گامزن ہوئے اور اپنے یاراں دوستانوں بیلیانوں انہوں نے بھی اچھائی دی طرف لے کے جائے۔ میرے محبوب کریم رؤوف الرحیم صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمانے علی شان دا مفہوم فرمایا، یا رسول اللہ اچھا دوست کون ہے، اچھے دوست دی نشانی کی ہے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا، اچھا دوست دنیا تے ہوئی ہے جیڑا اپنے یار دی آخرت نو اچھا بنا دے وے، جیڑا اپنے یار دی آخرت نو اچھا بنا دے وے۔ مطلب کی کہ اپنے یار نو نیکی دی طرف لے کے آئے، رب دی بارگاہ وچ لے کے آئے، اللہ دے نیک بندیاں دی طرف لے کے آئے، رب دے نیک بندیاں دا یار بنا دے وے۔ تو معلوم ہویا دنیا دے اوتے اچھا وہی ہے جڑا کسے نو اچھائی دی دعوت دے وے، برے کام تو منع کرے۔ میرے محبوب کریم دے پیارے غلاموں، دنیا دے اندر برائی نو دن بدن فروغ دیتا جا رہا ہے۔ جتھے برا کام ہوئے انہوں ویوز بھی زیادہ مل دن، جتھے کوئی ڈانس ہوئے انہوں شیئر بھی لوگ زیادہ کر دن۔ بڑی بدقسمتی مسلمانہ دی کہ اچھائی نو نہ کوئی دیکھنا پسند کر دے، نہ کوئی شیئر کرنا پسند کر دے، نہ کوئی سننا پسند کر دے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم آپ نے فرمانے علی شان دا مفہوم ہے، سچی حدیث ہے میرے آقا دی، فرمایا اس بندے دا چہرہ چمکدا تے دمکدا رہے جس آدمی نے میری حدیث نو سنیا پھر انہوں یاد کیتا پھر اسی طرح اگے پہنچا دیتا۔ فرمایا اللہ ان دے چہرے نو سلامت رکھے گا۔ بند کر دو۔